گے۔ پڑھیں گے انشاءاللہ محبت سے؟ اللہ۔ اسی تے سب توں پہلے آن کے کیتا جی دکان دا کم سٹارٹ تے مال جیہڑا جی وج گئے جی 4، باہر نکلے تے چل رہی سی ٹھنڈی۔ احسان وٹو کبڈی کھیڈ رہیا جی، بلیک شرٹ۔ سناؤ، ٹھیک ٹھاک؟ آؤ۔ کنے بھین بھرا ہو تسی؟ دو بھیناں، دو بھرا۔ منگنا برا نہیں لگدا تہانوں؟ ساڈے گھر چ رہائش۔ 15 GB دے اندر جی تکے لائے جا رہے جی، ماشاءاللہ جی، بہت ہی پیارے۔ السلام علیکم دوستو، میں ہاں عامر شہزاد، تسی دیکھ رہے امرت سکھیا یوٹیوب چینل تے۔ دوستو، اک واری فیر ویلکم کرنا اپنے چینل تے۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ ولاگ تھوڑا جیہا ہو رہیا جی لیٹ شروع، کیونکہ رات ساڈی مسجد دے اندر سی جی سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس۔ درود پاک پڑھیں گے، پڑھیں گے انشاءاللہ محبت سے؟ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللہ۔ کانفرنس، اس وجہ توں اوتھوں لیٹ آن دی وجہ توں صبح لیٹ اٹھے آں۔ تے دوستو، جنہاں نے ساڈا چینل سبسکرائب نہیں کیتا، جیہڑے نویں ویورز نیں، ساڈا چینل لازمی سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کرنا۔ تے ہن ویڈیو دی طرف چلنے آں، ولاگ کرنے سٹارٹ۔ ہاں جی دوستو تے مترو، یاراں نے کیتا جی دکان دا کم شروع، کیونکہ صبح صبح the time سی تے سب توں پہلے آن کے کیتا جی دکان دا کم سٹارٹ تے مال جیہڑا جی اسی کڈھ رہے آں جی سردی دا۔ ہاں جی دوستو، تے دکان دا ہو گیا جی کم کمپلیٹ۔ 2 گھنٹے پورے کم کیتا جی، کم ہو گیا کمپلیٹ۔ تے شاکے نے لایا جی بلیوٹوتھ کن دے وچ تے نالے سن رہیا جی نعت تے نالے کر رہیا جی کم۔ تے بھٹی صاحب بیٹھے جی پھٹے تے ویہلے جی، اوہناں نے ماشاءاللہ بڑا کم کرایا جی۔ تے بہت شکریہ ایہناں دوواں دوستاں دا، کیونکہ ایہناں نوں سکولوں ہیگی سی چھٹی، ایہناں کہیا چلو یار اسی وی کرا دینے تیرے نال کم۔ ہاں جی دوستو، تے شام دے وج گئے جی 4، باہر نکلے تے چل رہی سی ٹھنڈی ٹھنڈی ہوا جی۔ دکان دے وچ کم کرن توں بعد 4 وج گئے جی۔ تے فرحان، دانش تے علی جی مینوں ملے جی، ماشاءاللہ جی۔ جا رہیا سی جی گراؤنڈ کھیلن واسطے، مینوں وی کہہ رہیا جی آؤ چلیے گراؤنڈ۔ A few moments later. ہاں جی دوستو، تے روڈ تے کھڑے سی، ساڈے کول آ گئے جی ایتھے رانا صاحب جی۔ رانا صاحب دی موٹر سائیکل ماشاءاللہ دیکھو جی لائٹاں نال بھری ہوئی جی، لائٹاں ہی چل رہیاں ہر طرف، سجے پاسے وی لائٹاں تے کھبے پاسے وی لائٹاں جی۔ تے رانا صاحب دی موٹر سائیکل دی جی لازمی تعریف کرنی کمنٹ دے اندر جی۔ لو جی، شانی وی آ گئے جی، جا رہے آں جی ہن گراؤنڈ۔ ہاں جی مترو، تے یار چلے نیں جی گراؤنڈ۔ جنہاں دوستاں نے ساڈا چینل سبسکرائب نہیں کیتا، ویڈیو دیکھ رہے نیں، لازمی سبسکرائب کر دیو، کر دیو یار، سبسکرائب دا بٹن وی دبا دیو جے ویڈیو دیکھ رہے جو تاں مہربانی، بہت شکریہ جی۔ لو جی، میرے نال جی محبوب تے حفصہ تے میں جا رہیا جی گراؤنڈ جی۔ اوہ سامنے آ گیا جی گراؤنڈ۔ گراؤنڈ پہنچ کے تہانوں دکھانے آں جی گراؤنڈ دا ماحول۔ کبڈی ہو رہی اوتھے تے کرکٹ کھیڈ رہے جی بچے، ماشاءاللہ جی۔ A few moments later. ہاں جی دوستو جی، یار پہنچے جی گراؤنڈ دے اندر، ایتھے ہو رہیا سی کبڈی دی ٹریننگ۔ دوستو، ماشاءاللہ جی، ساڈے پنڈ دی شان، ساڈے پنڈ دا مان، انٹرنیشنل کبڈی پلیئر احسان وٹو کبڈی کھیڈ رہیا جی، بلیک شرٹ پائی ہوئی جی، تے اوہناں دے نال جی استاد اکرم وٹو، جیہڑا کہ سابقہ کبڈی پلیئر نیں، کوچنگ دے فرائض سر انجام دے رہے نیں تے ماشاءاللہ نوجواناں نوں کبڈی دی ٹریننگ وی دے رہے نیں۔ تے دوستو، ساڈے پنڈ دا بہت ہی خوبصورت گراؤنڈ ہے، بہت ہی وڈا گراؤنڈ ہے جی۔ تے دوستو، ایتھے ہر سال جیہڑا جی کبڈی دا ٹورنامنٹ وی کروایا جاندا ہے تے کرکٹ دا ٹورنامنٹ وی کروایا جاندا ہے۔ تے ساڈے علاقے دے جیہڑے لوک نیں جی، کبڈی نوں بہت ہی پسند کردے نیں۔ تے ایہہ تسی دیکھ سکدے ساڈے پنڈ دا جیہڑا انٹرنیشنل کبڈی پلیئر احسان وٹو جی، ماشاءاللہ جی، ایہنے ساڈے پنڈ دا نام باہرلے پنڈاں دے، باہر دے ملکاں دے وچ روشن کیتا جی۔ چک نمبر 30 گابے جی۔ تے دوستو، شام the time ہو گیا جی، ماشاءاللہ جی، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی تے گراؤنڈ دا وی کیا نظارہ جی، ماشاءاللہ جی۔ تے ہر طرف بچے، کوئی کرکٹ کھیڈ رہیا تے کوئی کبڈی کھیڈ رہیا جی۔ ہاں جی دوستو، اسی جا رہے آں جی گراؤنڈ دے اندر جی، سامنے کھڑے استاد اکرم وٹو صاحب جی۔ میں کہیا چلو جی اوہناں نوں وی مل لئیے جی، ملاقات کریے۔ جی استاد جی، کی حال جی؟ سناؤ، ٹھیک ٹھاک؟ آؤ۔ ہاں جی دوستو، تے یار ہوریں پہنچے جی دوسری سائیڈ تے گراؤنڈ دی، جی اوتھے ہو رہیا سی کرکٹ دا میچ جی۔ ماشاءاللہ جی، چھوٹے چھوٹے بچے کرکٹ کھیڈ رہے جی تے ماشاءاللہ جی وقار وی پھر رہے جی ایتھے جی۔ تے حفصہ نوں میں لیا جی چک۔ تے ماشاءاللہ جی دوستو، بہت ہی پیارا ماحول جی، بہت ہی زبردست ہوا چل رہی، ٹھنڈی ٹھنڈی آب و ہوا جی۔ پنڈاں دی دوستو آہی تے موج ہوندی کہ تازہ ہوا تے لبھدی جی۔ جیہڑے وی دوست باہر بیٹھے جی، باہر دے ملکاں چ میرا ولاگ دیکھ رہیا جی، کمنٹ کر کے لازمی دسنا جی کتھوں کتھوں تے کیہڑی کیہڑی جگہ توں ساڈا ولاگ دیکھ رہے نیں جی۔ تے دوستو، لو جی، ہن ٹائم ہو گیا جی ساڈا واپسی گھر جان دا تے ہن چلنے جی، یاراں نے کرنی تیاری واپس۔ 1 hour later. ہاں جی دوستو جی، رات دے ہو گئے جی 7 the time, یار بیٹھے سی دکان تے جی، دکان تے اک ورقہ بچہ دے کے گیا جی۔ اوہنے لکھیا جی، السلام علیکم، گزارش، اللہ پاک آپ کے ماں باپ کو تندرستی، میری امی جان بیمار ہے، گھر میں غریبی ہے، ہمارے گھر میں نہ راشن نہ آٹا، چار بڑی بہن بھائی ہیں، میں اکیلا کمانے والا، 100-50 دے کر میری مدد کی جائے۔ دوستو، ایہہ تسی دیکھ سکدے او کہ اینی پاکستان دے اندر جیہڑی غربت آ چکی اے کہ چھوٹے جیہے بچے اس رات دا 7 تے منگ رہیا جی، تے پیسے، ہر گھر دا بوہا کھڑکا کے ایہہ ورقہ بچہ اندر دے رہیا تے پڑھ کے لوک ایہنوں جی ایہدی مدد کر رہیا جی۔ تے ایہہ دیکھو جی، بچہ باہر کھڑا سی دکان دے تے میں اوہنوں بلایا جی اندر، تے باقی جیہڑی گفتگو جیہڑی وی ایہدے نال ہوئی، تسی ایہہ ویڈیو چ خود سن سکدے جی۔ اچھا، تیرے ابو جی فوت ہو گئے نا؟ کنے بھین بھرا او تسی؟ دو بھیناں، دو بھرا۔ اچھا۔ وڈے بھرا نے۔ اوہنے لکھیا۔ اوہنوں پچھیو بھاویں۔ تے ہن واپس کیہدے نال تسی جاؤ گے گھر؟ چل جانا، موٹر سائیکل لیاندا ماموں دا۔ موٹر سائیکل منگ کے لیائے جو؟ ماموں دا۔ اچھا، اوہنے تہانوں موٹر سائیکل دے دتی اے؟ کہندا لیانا وے ضرور۔ تے پتر، تسی کم کریا کرو، تسی کسے کم تے لگ جاؤ۔ مجبوری دے۔ منگنا برا نہیں لگدا تہانوں؟ ساڈے گھر چ رہائش غریبی۔ آہ لے پھڑ۔ ٹھیک اے؟ مہربانی چاچے دا۔ آہ لے بیٹا، ایداں کم کریا کرو، ٹھیک ہو گیا نا؟ مہربانی۔ ہاں۔ 1 hour later. ہاں جی دوستو، تے رات دا ہو گیا جی 9 the time جی۔ یاراں نے کیتا جی پروگرام تکے کھان دا جی، تے سارے دوست جا رہے سی تکے کھان واسطے 15 چک۔ تے جنہاں دوستاں نے ساڈی ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ نہیں کیتا تے لازمی کر دیو، چینل نوں لازمی سبسکرائب کر دیو۔ چلدے آں جی، ملدے آں جی 15 چک جا کے تکیاں دکان۔ A few moments later. ہاں جی دوستو، تے یار ہوری پہنچے جی تکا شاپ 115 جی بی دے اندر جی۔ تکے لائے جا رہے جی، ماشاءاللہ جی، بہت ہی پیاریاں خوشبوآں آ رہیاں جی تکیاں دیاں۔ تے ماشاءاللہ جی، بھائی کول بہت رش جی تکیاں دا۔ دے تا جی اسی آرڈر تے باقی اسی ہن جا رہے آں جی اندر، ملن گے تکے جی، اوتھے تہانوں دکھانے آں جی۔ ہاں جی دوستو، تکے ہو گئے جی تیار، بن کے آ گیا جی ماشاءاللہ جی، رائتہ نال سلاد تے نال آ گئے تکے جی۔ ویڈیو کرنی اے بریک تے ملنے آں کھان توں بعد جی۔ A few moments later. ہاں جی دوستو تے مترو، تکے کھان توں بعد اسی ہو گئے جی فری، واپس جا رہے آں جی گھر۔ تے جنہاں دوستاں نے ساڈا چینل سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر لازمی کرنا اے تے کمنٹ کر کے سانوں لازمی دسنا اے تہانوں ساڈی ویڈیو کس طرح دی لگی۔ دوستو یار، بہت محنت کرنی پیندی ویڈیو بنان واسطے۔ پہلے ویڈیو بناؤ، فیر اوہدی تیاری کرو۔ تے یار، اگر ویڈیو چنگی لگی ہووے تے کمنٹ کر کے لازمی دسنا۔ تے کیہڑی کیہڑی جگہ توں لوک ساڈی ویڈیو دیکھ رہے نیں، سانوں کمنٹ کر کے اپنا نام تے سانوں اپنے شہر دا نام لازمی تسی لکھ کے سینڈ کرنا۔ بہت شکریہ، اللہ حافظ، بائے بائے۔